بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، کوئی وی ریاست قانون تے آئین دی حکمرانی توں بنا اپنے پیراں اتے نہیں کھلو سکدی۔ اداریاں دی مضبوطی ہووے یا فیر دھرتی دے وسنیکاں دی اپنی اسٹیٹ نال جڑت، ہر شے دا تعلق قانون دی حکمرانی نال اے۔ جیکر لوکائی نوں برابری دا احساس رہوے گا تے اوہدا اپنے ملک نال عشق وی اونا ہی گوڑھا ہووے گا۔ ماڑے تے تگڑے وچ فرق جنا گھٹ ہووے گا، ریاست اتے اونا ہی اعتماد ودھے گا۔ لوک اپنی بھکھ رکھ کے وی سرکار دے خزانے نوں خالی نہیں ہون دین گے۔ ایہدے برعکس، جیکر ریاست اندر طبقاتی تفریق دی قبر وچ قانون تے آئین نوں دفن کر دتا جائے گا تے فیر ریاست دیاں جڑاں تے بنیاداں کھوکھلیاں ہونیاں شروع ہو جان گیاں۔ ہن جے اسی اپنی ریاست دی گل کریے تے ایتھے ہمیشہ قانون دی گرفت ماڑے بندے لئی رہی اے۔ پھڑیا جاندا اے تے ککڑی چور یا 100-50 دی چوری کرن والا ماڑا بندہ اوہی جیلاں اندر سڑدا اے تے عدالتاں سزا وی اوسے نوں سناندیاں نیں جیہدا کوئی والی وارث ہی نہ ہووے۔ تے تگڑیاں دے خلاف تے کیس ہی نہیں لگدے، لگ وی جان تے ثابت کون کرے گا؟ مجھاں مجھاں دیاں بھیناں ہوندیاں نیں۔ ایہناں زرداریاں یا شریفاں چوں کیہڑا اے جنہاں جیلاں کٹیاں نیں؟ ایہہ تاں جیل وی فائیو سٹار ہوٹل جیہی کٹدے نیں۔ اندر انج جاندے نیں جیویں چھٹیاں منان جا رہے ہون۔ دوجے بنے کنے ہی بے گناہ اپنے بے وس ہون دے جرم وچ اج وی جیلاں اندر سڑ رہے نیں تے عدالتاں دیاں اچیاں کرسیاں تے بیٹھے ججاں نوں سیاستاں تے سیاستداناں دیاں جتیاں چکن توں فراغت ہی نہیں۔ میں کیوں نہ آکھاں کہ ساڈیاں مقدس عدالتاں وچ انصاف دے ناں اتے جیہڑی بے انصافی ہوندی اے، اس توں وڈا کوئی جرم ہے ہی نہیں۔ میں جد جیلیں موئے بندیاں دی موت توں 2-2 ورھے بعد باعزت بری ہون دیاں خبراں سننا واں تے میریاں اکھاں اگے عدالتاں دے بوہے اگے اکھاں اتے پٹی بنھ کے کھلوتی اوہ مورتی آ جاندی اے، جیہڑی باوقار تے بارعب ہون دی تھاویں مینوں کجھ ہور ہی وکھالی دیندی اے۔ فیر اوہ اکھاں توں پٹی لاہ کے پیریں گھنگرو بنھ کے نچدی اے۔ سیٹھ پیسہ سٹدے نیں تے سامنے بھوئیں تے بیٹھی نائکا گاؤندی اے کہ مینوں نوٹ وکھا، میرا موڈ بنے۔ سیٹھ تماشبین پیسہ سٹی جاندے نیں تے نالے جام تے جام چڑھائے جاندے نیں، جیہدے وچ شراب نہیں، اس طبقے دا لہو ہوندا اے، جیہدی ہک اتے انصاف ناں دی ایہہ دیوی کنجری بن کے نچدی اے۔ سجنو، اسی آزاد معاشرے دا خواب ویکھن والے لوک ہاں، جنہاں ہمیشہ اس خواب دی تعبیر ہنجو ہاڑے تے دکھاں دی شکل وچ سہیڑی اے۔ ایہناں ٹٹیاں خواباں دیاں کرچیاں نے جیویں ساتھوں ساڈی بینائی کھوہ لئی اے۔ ہن تے کجھ وی وکھالی نہیں دیندا۔ جس پاسے نظر ماریے، انج لگدا اے جیویں تگڑیاں دے مفاداں دی سولی اتے ٹنگے ہوئے ماڑے لوک اپنے آخری ساہ لے رہے نیں۔ ایہناں زندہ لاشاں نوں اپنیاں چنجاں نال نوچدے ایہہ شریف، زرداری، ٹوانے، میئیں، چودھری، خان، قریشی تے وڈیریاں دا جیویں ڈھڈ ہی نہیں بھردا۔ ایہہ رکشے والے، اٹاں ڈھون والے، صفائی کرن والے، مشیناں دا ایندھن بنن والے، روٹی دی اک اک برکی توں لنڈ والے لوک، ایہہ لوک جنہاں دے ہڈیاں اتے ساڈی اشرافیہ دی عیاشی لئی عمارت اساری جاندی اے، ایہناں نوں روز مارن دے بہانے بنائے جاندے نیں تاں جے ایہناں وڈے مردار خوراں دے ڈھڈ بھرے جان۔ ایہناں قاتلاں نوں کدی کسے سزا نہیں دتی۔ ایہناں نوں کدی کسے نہیں پچھیا کہ قومی خزانہ خالی تے تہاڈے بوجھے ہمیشہ ہی کیوں بھرے رہندے نیں؟ سچی پچھو تے ایہناں قاتلاں دا سب توں وڈا وکیل ساڈا جوڈیشل سسٹم اے، جیہدا ڈر کدی کسے تگڑے نوں نہیں ہویا۔ ایتھے حاکم تے تگڑا جو چاہے کرے تے جیویں چاہے کرے، اوہنوں کوئی پچھن والا نہیں۔ قانون وی اوہدا تے قانون نافذ کرن والے ادارے وی اوہدے۔ اوہ آوازاں بند کرے یا فیر جیبھاں تلوں کھچے، اوہنوں پچھن دسن والا کوئی نہیں۔ سجنو تے مترو، اج دی گل دے اخیر اتے میں آوازاں چپ کران تے جیبھاں تلوں کھچن دی نندیا کرن دے نال نال ایہہ وی آکھاں گا کہ عمران ریاض جیہے لوکاں دی گرفتاری نال تسی کی ایہہ سمجھدے ہو کہ لوکی بولن توں ڈر جان گے؟ لفظ گونگے ہو کے چپ دی بکل مار کے اپنے ساہ آپے ہی گھٹ لین گے؟ ایاز میر جیہے سوجھواناں نوں مار کٹ کے تسی اوہناں کولوں سچ دی طاقت کھوہ لوو گے؟ یا فیر میرے جیہے بندے نوں ڈرا دھمکا کے اوہ گلاں کروا لوو گے جیہڑیاں میرے ضمیر دی موت نیں؟ نہیں بیبا، ایہہ نہیں ہونا۔ تسی قانون تے انصاف نوں کنجری بنا کے نچا لوو یا فیر میرے جیہے لوکاں نوں سولی چاڑھ کے اپنیاں چنجاں نال بوٹی بوٹی نوچ کے ویکھ لوو۔ اسی سائیں فقیر لوکاں سچ آکھنوں نہیں جے ٹلنا۔ جنہاں فقیراں نوں ضیاء تے ایوب جیہے ظالم نیواں نہ کر سکے، اوہ تہاڈے ایہناں حربیاں نال کیویں ڈگ پین گے؟ نہ حرف مرنے نیں تے نہ ہی اوہ آوازاں قید ہونیاں نیں۔ تسی جنا مرضی زور لا لوو، فقیراں دے میلے وی سجنے نیں تے سچ دے نعرے وی وجنے نیں۔ تسی کنی دیر تیکر عمران ریاض نوں قید رکھو گے تے ایاز میر جیہے لوکاں اتے حملے کراؤ گے؟ اخیر ہار تہاڈی ہونی اے۔ میں اپنے حساس اداریاں نوں وی آکھاں گا کہ ہن تہاڈا ہور نیوٹرل رہنا نہیں جے بندا۔ جیہڑے باندر ہتھ ماچس آ گئی اے، ایہہ اپنی پوچھل دے نال نال سچ دا رخ وی ساڑنا چاہندا اے۔ تہانوں وی اپنا کردار ادا کرنا پوے گا، تاں جے ماڑا بندہ مایوسی دی موت نہ مرے۔ اوہ اپنی فوج ول ویکھ رہیا اے، جیہدے تے اوہنوں اج وی اعتماد اے۔ دیس پیارے دی سلامتی لئی ڈھیر دعاواں۔ اجازت دیو، رب راکھا۔